کیا نیاز ہونی اے؟ توں ایں تے میں آں، نکی نکی گل تے نیاز ہو کرنی اے۔ جو کجھ توں آکھنا اے، او میں مننا اے۔ تے ایویں نیاز نہ ہوئی کر نکی نکی گل تے۔ جانو، تم مجھے بہت اچھا لگتا ہے، لیکن تمہارا باپ جو ہے، کتا کمینہ، مجھے نہیں اچھا لگتا۔ میں جب اسے دیکھتی ہوں تو میرا جی چاہتا ہے کہ اسے مار مار کر بھجا دوں، گھر سے نکال دوں۔ ہاں۔ جانو، تینوں او تے نہیں چنگا لگدا، تے میں تے لگدا نا۔ چل جھوٹا۔ تیرا باپ سارا دن دیکھے نا، ایویں ویلیاں کھاتا ہے، نہ کوئی کم، نہ کاروبار، نہ کوئی دھندا نہیں کردا۔ ایویں اپنے پارے دے اتے بیٹھا، پارے تے۔ ویکھ تاں سہی اینوں۔ اے ویکھ، اے نا، اے سو رہیا کرسی تے، اینوں اٹھا تے اینوں کہہ کہ ہوٹل توں میرے واسطے روٹی لے کے آئے، مینوں بڑی بھکھ لگی اے۔ تے اٹھ، میرے کپڑے وی دھو تے اینوں کہہ کہ سارا گھر دا کم کرے۔ چل اٹھا اینوں، ویہلے جیہے نکمے جیہے نوں۔ اتوں اٹھی بابا، اتوں اٹھی، روٹی لے آ ساڈے کان، تے کپڑے وی دھو، تے بھانڈے وی دھو ہوئے پین۔ روٹی؟ ہاں۔ تے ہور کی کی کرنا اے؟ بھانڈے دھونے نیں، کپڑے وی۔ اچھا۔ بیگم زندہ باد، بیگم زندہ باد۔ چل اینوں بھجا دے۔ اے انھا، اینوں دسدا نہیں اے۔ چل بھجا دے اینوں۔ چل بھجا اینوں، کدھروں اے ایہدے بڈھا دیا۔ چل نکل۔ چل اینوں بھجا دے کہ اس رہنا اے کہ میں ایتھے رہنا وا۔ بابا جا، ایسے پہلا سا جا توں، مہربانی کر۔ توں راہ چھڈ، بیڑا دھوتا اے آن کے۔ جانو، آ تھوڑا جیہا بچ گیا اے، کھا لا۔ چل، میں نہیں کھاندی، دفع ہو جا۔ چل، اوہنوں کہہ کہ بھانڈے دھووے۔ چل، کھان نکما جیہا، کھانا سارا خراب کر دتا۔ چل، مینوں سون دے۔ ہاں، آ گیا توں۔ آ جا، آ جا۔ اوہ کتا دفع ہو گیا، چلا گیا۔ میں اوہنوں گھل دتا بھئی اپنے پیو نوں کہے جو بھانڈے دھووے۔ تے توں آ جا میرا چن، آ۔ نکل گیا اے؟ ہاں، ہاں، آ جا۔ گیا، بنی دی ڈولی ہووے تے ورگا منہ نہیں ہوندا۔ آ جا، آ جا سوہنیا، میں تیتھوں بغیر نہیں رہ سکدی۔ یاکیاں، یاکیاں۔ آ جا۔ ہاں، کی حال آ؟ ٹھیک، ہور سناؤ؟ ٹھیک اے۔ میں تے میں ٹھر جانا۔ میں وی تینوں ویہنی آں تے ٹھر جانی آں، تے اوہ کتے جیہے نوں میں ویہنی آں نا، تاں میرا روح بھیڑا ہی ہوندا، مینوں دفع کر دتا۔ میں تیتھوں بغیر نہیں رہ سکدی۔ آ جا، مینوں پیار کر، آ جا، مل لا، آ جا، آ جا، آ جا۔ میرے مالکا، پیس تاں دتا ای نا مینوں۔ مینوں بہت پیارا لگدا اے توں۔ مٹھیاں بھراں جانو نوں، ٹھر جاواں۔ آ لنگور جیہا وی مڑی مینوں بھردا سی، اوہنوں دفع کر دتا، میں چلا گیا، کسے کم لا دتا۔ آ جا، ہن آ جا، آپاں ایتھے کوئی وی نہیں آؤندا۔ ہن سارا دن آپاں پیار کراں گے۔ آ جا، بیٹھ جا ایتھے۔ آ جا، آ جا میرا بھائی، آ جا۔ آ جا ایتھے۔ سوں جا۔ اے کاکا، اے اٹھ جا، ٹائم ہو گیا کم دا۔ اٹھ جا میرا پت، اٹھ جا۔ آ کون اے؟ آ کون اے توں؟ آ کون اے؟ کی اے؟ ہیں کڑیے؟ اے اس توں بعد توں نواں بندہ رواڑیا ہویا سی اندر؟ ہیں؟ میں تینوں پیا آہنا اے، اس توں بغیر توں نواں چن چاڑھی کھڑی اینوں کم تے گھل کے۔ ہیں؟ میں تے بابا، کی ہے؟ کی ہے؟ آئے، آئے، کی ہویا؟ آئے، نواں بندہ وڑیا ہویا ایتھے۔ میرا ابا مینوں کلی نوں ویکھ کے جھوٹا ہو گیا۔ جھوٹی۔ بابا، مینوں ایتھے توں میں نہ پے توں نہ۔ کوڑ مریندی اے، کوڑ مریندی اے۔ نہیں۔ نکل جا ایتھے توں، میں نہ ایندا دو نہ۔ آ میری گل تاں، آ میری گل تاں سن۔ نکل بھائی۔ آ میری گل تاں سن، آ رنو آ، کوئی بندہ نہیں۔ میں سارا ویکھ لیا اے، آ دیکھی نا۔ او کیہڑا اے؟ ہاں، بیٹھا ایں؟ ہاں، بیٹھا، بیٹھا۔ آئے۔ کیا حال اے؟ ہور سنا۔ ٹھیک اے۔ خیر ای اے، کیویں یاد آئی اے؟ یار، گل تینوں میں کی دساں یار، حالات آ اے، رن مرید آ جے چھوہر اے نا آئی دے۔ اچھا۔ ایہہ رن مرید ای۔ اوئے چھوہر نہیں میرا۔ ہاں۔ اوئے اللہ دے بندیا، سوانی نوں تاں ایں سمجھدا اے نا، جیویں آکھیندا، ایہہ تاں نویں کائی شے اینوں لدھی، عجیب جیہا میوہ اینوں لدھا۔ اچھا۔ اوئے اس لعنتی سوانی چا اونوں آکھے نا بھئی رات دے 12 وجے آکھے چا نا بھئی اج دینہہ ابھریا کھڑا۔ اچھا۔ او آہندا اے بالکل دینہہ ابھریا کھڑا۔ جے دینہہ دے 12 وجے آکھے نا بھئی رات دے 12 وجے کہیں، تاں آہندا رات ہو دے 12 وجے۔ توں نکما یار۔ میں کہاں نا تینوں میں کی دساں، او سوانی اے، اونوں چلاکیاں لائی کھڑی۔ اچھا۔ او سارا میتھوں گھر دا کم کریندے آن۔ اچھا۔ بھانڈے دھواونے، روٹی منگواونی، سارا۔ آ مینوں ادھے چ گھلیا ای سو کہ روٹی لے آ۔ اچھا۔ مگروں گھر والے نوں آکھیا سو بھج کے جا بھانڈے دھو لیا۔ اودے وگ گیا، مگروں ہک ہور آیا اے۔ اچھا۔ میں تینوں دسیا، تینوں پتہ اے مینوں گھٹ دسدا۔ بالکل۔ او ہک آ کے اوندے کول نواں سدا لیا اس۔ اچھا۔ آ دا بیلی۔ او جو میں آیا، او جو لتھا اے تے مینوں چا تے ماریا تے مر گیا۔ اچھا۔ او جیہڑی آئی چھوہر، او مینوں جٹ ہو گئی۔ اچھا۔ حال دعائی، حال، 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 حال۔ اچھا۔ آیا دوآ آیا یا ایہہ بگلا۔ اچھا۔ ایہہ بگلا پانی کھڑوندا۔ بالکل۔ پتر تیرا۔ ہاں، اس نوں اس آکھیا سوانی بھئی اے، ایہو مینوں جٹ آیا ای۔ اس لعنتی اگلی نہ سنی نہ پچھلی سنی، اور مینوں آکھیا اتھوں نکل۔ تینوں بھجا سٹیا سو۔ تینوں پتہ اے اولاد نوں سانبھ کے جدوں جوان کر لوے نا، بالکل۔ حالات آئے مڑ کریندے نیں۔ تے میں تینوں پتہ اے، میں ہن میں کدے وگ جاں، میں ہن اوتھے نہیں جاواں۔ توں گل سن میری۔ ہاں۔ چاچا ایں توں میرا۔ ہاں۔ پچھلے جیہڑے ڈانگر تیرے جیندیاں تائیں۔ ہاں۔ ہاں؟ ہاں۔ ایتھے توں میرے کول رہو۔ اچھا۔ میں تیرا بھارا چیساں۔ کیہی اولاد اے تے کیہا ماں پیو، اولاد نوں قدر ای کوئی نہیں، جدوں ماں پیو دے اتھے رہ کے تساں کی کرنا اے؟ ٹھیک اے، ٹھیک اے یار۔ توں چاچا میرا، ایتھے رہو۔ ایتھے میرے لئی آیا نا ہن۔ ہاں۔ تے میں مک لیساں دی معلوم ہوندا اے، بت جیہا کھڑا اے، بت جیہا وے جان نہیں کر۔ ہاں، جیویں لکے تے لیر ہویا۔ ہاں۔ میں نا گل اے، شاباش اے یار، توں بڑا چنگا نکل۔ توں رہو چاچا ایتھے، ٹینشن نہیں لینی۔ ٹھیک۔ کسے شے دی ضرورت ہووے، میں بالکل دیساں۔ بس دارا، بس۔ ہاں۔ ٹھیک۔ او زنی اوئے، کدے میں نہ دسدا، میں لے جا۔ اوئے، کدے گیا زنی آ؟ ہاں جی۔ او مینوں لے جا یار۔ اے تینوں آودے کیتے دی سزا ملدی پئی۔ آودے پیو نے جیویں کیتی اے، یاد اے؟ یاد اے؟ دادے نے جیہڑی کیتی اے۔ کل نوں تیرے نال ایویں ہوسی، اساں ہی کوشش نہیں کرنا۔ پیو نوں کڈھیا اے، یاد اے نا، سوانی دے آکھے لگ کے۔ ہن بھوگ، ایویں توں بھوگنی۔ او کالی کول بیٹھا اے، ہن چاہے میں منا لاں۔ توں آودے پیو نال ایویں کیتی آئی۔ مینوں تیرے نالوں کئی سیو چنگا۔ تے آ تاں ہن چل ایویں کر، ٹھیک اے؟ میں وی تیرے نیڑے کوئی نہیں لگنا، میں جاندا پیاں دادے کول۔ ہاں، ویکھیں نا۔ ہاں۔ گل نوں 20 سال ہو گئے میں تیرے کول آیا۔ دیکھ، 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 لازا لگ۔ آ چھوہر ہٹ کے نہیں پھیرا ماریا تینوں میں دساں، ہیں؟ وقت آ گیا ساڈا۔ سوانی ہوندی وی ٹر گئی، میں تینوں دساں۔ اچھا۔ ہاں۔ السلام علیکم دادا جی۔ وعلیکم السلام۔ کیہڑا؟ زین آ جی۔ اچھا۔ پوترا تہاڈا۔ ہاں، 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 ایہہ، اچھا، خیر اے؟ ہاں جی۔ کیویں آیا؟ میں تاں ابے نوں چھڈ آیا۔ ہاں؟ میں اس تیرے نال جیہڑی کیتی آئی نا، ہاں۔ اوہا میں آکھیا ہن تیرے نال ہی اوہا ہونی تے بھوگنی۔ اے ویکھ نا میرا سوہنا، جیہڑی کوئی کسے نال کریسی نا، او جی، جی۔ اوویں چ۔ بالکل۔ اگر جیہڑا پیو نال کریسو نا، کل نوں اولاد تہاڈی وی تہاڈے نال کریسی۔ ہاں جی۔ سمجھ آئی؟ بالکل۔ کل اس بھائی نال کیتی، اج اوندے نال ہوئی اے نا۔ ہیں؟ اس واسطے اگر کوئی مصیبت بچنا چاہندے نیں تاں آودے پیو ماں نوں سکھ دیو، کل نوں تہاڈی اولاد ہی تہانوں سکھ دے۔ بالکل جی۔ سمجھ آئی اے؟ ہاں۔ اگر سکھ چاہندے نیں تاں آ تے پیو نوں سکھ دیو، کل نوں تہانوں سکھ لبھسی۔ سمجھ آئی؟ ہاں۔ تے چنگا، اللہ نگہبان۔ وسدے رہو میرا سوہنا۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon.